آدھے تانے نہ مار بارہ گھروں ٹرے آئے نہ میرے آلائے نہ بہنا دو الگ ہائے تیرے منہ چوچی نکلنی چاہیے دی جنازے والی ہائے نکلنی چاہیے دی وین تیرا جنازے والا آنا چاہیے دی بسم اللہ بارہ گھروں ٹرے آئے نہ میرے آلائے نہ بہنا دو ہٹ گئے آدھے کدے گئے سید آدھے میرے راہ دے میرے بارہ لال کو آئے گئے قربان بسم اللہ سید آدھے میرے راہ دے بارہ لال کو آئے گئے اور میرے علوے کی انشاءاللہ میں سمجھا لوا سید آدھے میرے جوان بچڑے زمین دے لٹا کے جیندیاں دے دیواراں بڑھائیاں کوئی ہے مجمع بندہ جڑا وین کرن دا دیو مرحبا سید آدھے میرے جیندے بجڑے زمین دے لڈا کے اتھے دیواراں بنائیاں گئیاں رب کرے میں صدر سمجھا لواں دیوار دے ٹکر مار کے آدھے دے میں پیا ٹرداں او دے ہلے میرے قاسم نو زہر سونے پہ لگ دے ہو وین کرویں دے ہوئے اللہ اکبر میرا دل پہ کر دے جو ایک وین جڑا میں چھوڑو آئی او میں پڑھتا جا اس سال 25 رجب لوں جتے دیتے میں نوکری کی دیئے اس تو اگام انسادات پڑھن تے کہنی دیتا رب جانے کی میں سن سو ریت امام نیڑے آکے آدھے پتر نہ نہیں آ سکدے کوئی مجبوری بن گئی آنے تے تیری کوئی دھی لگی آویا کاظم آدھے میں ہوانو حکم دے کے دھیانو پیغام دیتا آئی تسی میرے جیندیاں گھر تو باہر میں نہیں پتا کتنے بندے نے جڑے گلیے ماتم کر کے تھاکن تے کتنے نے جنہ دے ہاتھ دے دائی آزاد نے بڑا درد نکاش تسا پڑے ہے استاد حیدری دی چکوال تے اتاج ہوئے بڑا درد انہ پست پڑے ہے بڑے درد تسا لوگاں دے اندر موجود نے ماتمی ایک ستر ہدیہ کر دے اللہ کرے میں سمجھا لواں آدھے روز جو دھیاں دے نا چاہ کے روندے زندان دھیاں نو آنکھیں آتن ملن لگیاں وڑا کاظم آدھے میں خود منع کیتا ساڑھے ویڑے دیاں جتنیاں دھیاں پیاؤ بچاوڑ گھر تو باہر آئیاں لوگاں دھیاں قتل جاگی دیاں میری غیرت گوارا نہیں کر دیا میں نو زندان خبر ملے فلاں جنگل تیری دھی دنیا تو ٹور گئی ہے مرحبا لگ واریاد غیرت گوارا نہیں کر دی ایک فکرہ تھونو ہدیہ کردہ جڑا وین تساں جنازے دے کرنا ہے جدوں آ جاوے تب وہ جنازے نو موڑا دے کے اکھے ایک قاظم مولا اوکھی قید نہیں بھائی آئی مگر اے برداشت نے کر سکدا جو تینو اطلاع ملے جو فلاں جنگل تیری دھی دنیا تو ٹر گئی ہے تو دھی دا قتل نے سن سکدا قسمت حسین دی جیندی اکھی دے وے دے ماں بھی مریندی رہی دھی بھی مریندی رہی نہ ماں چھڑا سکیا نہ ہون وین کران اور برامگی چکراواں جو میں چاندہ عبادت پوری ہو کہہ دی دھیاں نو خود منع کی تیریاں دھیاں تین کوئی خط چا لکھانا سیدہ دے لکھ کے تھک پئی جنہوں سید زادی دی عزت دا پتہ ہے جنہوں سید زادی دی عزت دا پتہ ہے شرابی ہاتھ بدا کے آدھے خط میرے الکر میں تیری دھی دا خط پڑھ دا توڑی آئے نکلیے کنڈ کر کے آدھے مو پرا کر تو نجزیں او تطہیر لیا مرحبا رونا لے لوگا آدھا کہتی گل تا میں سننی جو تیری دھی تیرے نال اتنا پیار کر دیئے دے خاطر کے لکھیا پہلے امام چادر دا پردہ بنایا
اپنی ابا دا پردہ بنا کے ابا دے وچوں قاضی مولا قوم علی دھی دا خط چایا ہے جیندہ ہاتھ دا دے ان ماتم دی دعوت بھی دینا خط چاہ کے تیرا مولا اکھاں دے نیڑے لے آیا ہے آدھے دھیاں پیاں لکھ دیاں دادی دیاں ترٹیاں ہویاں پسلیاں دا واسطہ ہی اللہ دے نا دے اتنا ڈسا کیڑے جرم دے وچ تُسا قید ہو بابا تھوڑی کیوں سنگین سزائے دھیاں پیاں لکھ دیاں نا اساں سنیا ہے ویچ قید خانے دے اور نیوں لبدی باہاں ندی جائے جیندہ ہاتھ بڑیا ماتم کانے اس ویلے قوم علی دھی دی ستر پڑھ کے کاظم غربت دا وین کی دائے آدھے دھی پہ لکھ دیئے دھیاں سکھ دیاں نہیں ملاقات کی دے خات دے ویچ مرحبا اگلا وین کرن دیو چا اگلا وین کرن دیو چا ایک لازا منو اگلا وین کرن دیو چا تے ماتمی صدا آدھے دھینو کوئی جواب دیتے یا کوئی نہ آدھے میں لکھیا ہے میریاں دھیاں مردیاں مر جوے آئے میرے جیدیاں رضا دے جیدیاں گھر تو باہر نہ آوائے اگے آلی آئی آئی بازار دے وچ اور لے آؤ پتھر مرے دے اور نچ دے لوگ ہویا کہ آلیا آئی آئی بڑی عزت دے نال صدا جنازہ چایا ہے جنازے نوے کے روندے داودیاں تسا عزت نال مالک دا جنازہ چایا ہے پر درد کھا گیا ہے پنجی رجب نو وقت صبح بغداد چوکا ڈھیا بدماشا دے کوئی قیدی مر گیا آئیو قید دے ویچا ہو جندہ وارث کوئی نہیں توڑتا ہی ماتمی صدا بلند کرے آئے آسل کے وداد سان لوڑ ہے چون مزدور دی ایک لازا تابوتی تھائی روکو میں آخری سطر پڑھا استاد اور انہوں شروع کرنا پول بغداد تھائی مزدور چاہی آئین اللہ کرے میں سمجھا لوا جدو پول تے پہنچے ہینا دی مزدوری موک گئی جدہ پول تے پہنچے نہیں سمجھے ہینا دی مزدوری موک گئی اینا قاظم دا جنازہ رکھیا نہیں قاظم دا جنازہ ایک کالے برکے علی بی بی آئی جیڑی رو رو کے آدھیے پہ جوڑ ترٹ دے میرے بچڑے دے اینو ظالم زہر مکا گئی کوئی ساتھ مارے